سلطان محمود غزنوی جنہیں انڈیا فتح کیتا تو کئی حملے کیتے نا انہیں کامیابی نہ ہوئی اپنے شیخ دے کول گئے ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دے کول عرض کیتی حضور میں کئی بار حملہ کیتا مگر کامیابی نہیں ہوئی واپس ہو سے تو نہیں آنا پیا وہ مہربانی فرماؤ دعا بھی کرو تے کچھ عطا بھی کرو ابو حسن خرقانی رحمت اللہ علیہ اے او بندہ وا توجہ کریو ذرا باجی بستامی دا مرید ہے تو زندگی جی ویکھیا بھی نہیں سی بڑی عجیب جی گلاں نے باجی بستامی دا مرید ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ تے زندگی جی نہیں دیکھیا باجی بستامی اپنی زندگی دے اندر فرمایا سی لوگو 100 سال تو بعد ایک بندہ پیدا ہوئے گا جدا نا ابو الحسن خرقانی ہوئے گا تو میرا مرید ہوئے گا یہ ولیاں دی گلاں نے آن والے حالات نو جاننا انہاں واسطے مشکل نہیں ہے آکھیا محمود پریشان نہ ہو اے میرا جبہ لے جا جدو پریشانی آئے گی نا تو پھر اینو ہی اگے رکھ کے تو دعا کر لی اللہ تیری مشکل حل کر دے گا ٹھیک ہے جی سلطان محمود چلے گیا مسلمانوں جا کے حملہ کیتا اگو مزامت ہوندی ہے لڑائی ہوندی ہے فیصلہ کوئی نہیں ایک دن لیٹے ہوئے نے تو پھر اشارہ جا کو ہویا اوے اللہ دے بندے تینوں جبہ دیتا سی تے دھیان کیوں نہیں کرن دیا انہوں بھی تے استعمال چ لیانا فوری اٹھے اپنے شیخ دی قمیض جبہ مبارک اگے رکھیا یا اللہ اس جبے دا صدقہ دلی نو فتح کر دے اسلام دا پرچم بلند ہو جاوے لوگ مسلمان ہو جان بس انہی گل کرن دی دیر اللہ نے کامیابی عطا کر دیتی جدوں لیٹ دینے دل خوش ہو گیا مقصد وچ کامیاب ہو گیا اللہ نے فتح عطا کیتی یہ رات نو پھر پیر دی زیارت ہوئی فرمایا محمود دعا تے کیتی ہو پر صرف دلی واسطے کیتی ہو اگر یہ دعا کر دیں دو یا اللہ اس جبے دا صدقہ پوری دنیا تے حسنین دے نانے دا دین ہو جاوے تے اے بھی پورا ہو جانا سی بس تھوڑی جی دعا کیتی ہو کہ کہہ دینا سی ہوئی اس جبے دا صدقہ پوری دنیا تے اسلام آ جاوے تے اے بھی کم پورا ہو جانا سی یہ اللہ نے اللہ والیاں دیاں چیزاں وچ برکتاں رکھیاں ہوئیاں نے نسبت والیاں شیواں وچ برکتاں